تبا ہمیری نے حکم دیتا کہ اسے 300 مکان بناؤ. یہ نبی پاک دی آمد تو 1000 سال پہلے دی بات ہے. انہیں 300 مکان بنائے. ایک عالم دین اس وقت دا جیڑا سی او دی شادی اپنی باندی تے لونڈی نال کرا کے ایک مکان چ ایک عالم نو کھڑا کیتا. جیڑا سب تو بڑا عالم سی نا انہوں اپنے حجرے چ بلا کے نا انہیں سونے دے پانی دے نال ایک خط لکھوایا. خط وچ کی لکھدا جی میں تبا ہمیری آ میرے وقت دا سب تو بڑا عالم دین ہے انہوں میں خط دے کے چلے ہاں. ایک خط محمد دے نام. سونیا میں آج جی تیرا کلمہ پڑھ چلے ہاں. پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے انہاں سامان پتہ نہیں بھروسہ دینا کہ نہیں. میں آج جی کلمہ پڑھ چلے ہاں. ایک کملی والا خاتمہ دیکھ کے چلے ہاں اس عالم نو یہ تسی ایدے ہوندیاں آگے تھے میرا خاتم مل جائے گا. لیکن میں حکم دے کے چلے ہاں کہ اپنی نسلہ نو ایک خاتم دیندہ روی. سبحان اللہ. جدو بھی محمد آمن ایک خط میرا محمد نو پہنچا دیا جے کہ یا رسول اللہ جدو تسی مکہ تو مدینے آؤ نا ایک ڈبل سٹوری مکان میں توڑا بنا کے چلے جدو بھی آؤ ایتھے ہی آکے رہا جے. لو جی انہیں ایک ڈبل سٹوری مکان ویچ بنا دیتا تے او آکھیا جی اے محمد عربی دا مکان ہے. خاتوں نے وقت اپنے بڑے عالم دین نو دے دیتا تے او چلا گیا. اے مدینہ دی ابتدائی پتہ لگ گیا مدینہ عشق دی وادی ہے. اے دی ابتدائی عشق رسول کو. اگر تسی فتوح البلدان پڑھ کے ویکھ لو تسی اگر ابن خلدون پڑھ کے ویکھ لو مقدمہ ابن خلدون دے اندر کے شہر کیویں آباد ہوئے. ہر شہر دی کوئی نہ کوئی جغرافیائی یا تاریخی حیثیت ہے. پر مدینہ طیبہ او وادی ہے جڑی نہ سیاسی طور تے بنی نہ زبانی تے لسانی طور تے بنی نہ اے اخلاقی بنیاد. اے پتہ قد اے عشق رسول دی بنیاد تے بنی. اے عشق رسول دی بنیاد تے مدینہ بنے. نوجوانوں او عالم دین جدو فوت ہون لگے نا تے انہاں خط اپنے پتر نو دیتا تے بلا کے آکھیا جے تیرے ہوندیا محمد آگے تے خط دے دے میں نہ آئے تے او صندوق اچ میں خط رکھن لگا اپنی اولاد نو دے کے جاویں. خط ٹردا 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 نسلاں دے وچ ٹردا رہیا. ادھر حضور مکے تو مدینے ول ٹر پے. 1000 سال گزر گیا. ادھر میرے آقا جدو تاجدار صداقت لے کے غار ثوری چو مدینہ طیبہ وال ٹرے نا سنو مدینہ دی شان تے مدینے والے دی شان تے شاہد دا معنی کی ہوندا ہے. ادھر میں جدو پہلی بار مدینہ طیبہ گیا نا قاری حق نواز صاحب میرے ایک دوسرے ناروال دے علامہ اویسی صاحب تے منوں کہہ لگے آسی صاحب میں مدینے رہنا تے میرا دل کردہ میں تو زیارتاں کرواواں. میں کہا جی بسم اللہ. منوں کے مقام تے لگے کھڑا کر کے کہنے لگے آسی صاحب اے وہ مقام ہے جتے ہجرت والی رات کھلو کے مدینے والے حضور دا انتظار کر دے سان. میں اتھے کھلو کے تھے میں پوچھا جی اتھے کھلو کے انتظار کیوں کر دے سان اور کدھر کیوں نہیں. کہنے لگے آسی صاحب سنے ہیں کہ یہ اس دور وچ سارے تو بلند تے اونچی جگہ سی. اتھے کھلو کے مکے دا رستہ نظر آندا سی تے دور تک نظر آندا سی. میں اتھے کھلو کے جدو دور تک ویکھیا تے مینوں خیال آیا میں کہیا واہ اوئے اڈیکاں والے ہو آؤ عشق والے ہو. وہ تواڈیاں اداواں ہی وکھریاں. قاری صاحب جدو کسے ماہی دی اڈیک سکھ تانگ صدر تے انتظار ہوئے نا رب کعبہ دی قسم اڈیکاں والے اچھیاں جگہ تے کھلو کے نا تے پباں پار کھلو کے اڈیاں اچھیاں کر کے پباں پار یار دیاں راواں ویکھ دے. وہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دے کہ دن میں باغ چ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکھڑ کے کھلوتا. کہ فرماندے نے تیری برادری جھوک کے کھڑی تو بڑا کر کے کھلوتا ہے. تے فرماندے نے سرو دے بوٹے چو آواز ہے محمد بخشا انہاں نو یار مل گیا مینوں اڈیکاں لگیاں ہویاں نے. میاں صاحب نے پھر اسی درخت دے نال ٹیک لگا کے لکھیا. آپ فرماندے نے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ گڈے اچا ہو رستہ ویکھے متاں یار کی تو سر کڈے. جڑے اڈیکاں والے ہوندے نا اچھیاں جگہ کھلو کے اڈیکاں کر دین تے اچھی جگہ کھلو کے بھی تسلیاں نہیں ہوندیاں. او اڈیاں چوکے پبا پاری آبادیاں راواں ویکھ دے نے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے نے رستہ اڈیکاں اے میں دل بر اپنے دا لہلے اچھے تے
چڑھ کے جس ویلے دل کالی پاوے تے میں رواں اندر بڑھ کے. ادھر مدینے والے انتظار کر رہے، ادھر حضور دی سواری آگئی. لو جی مدینے والے نعرے لگانے شروع کر دیتے. فجاء محمد سراجم منیرا صلو علیہ کثیرن کثیرا. آگے میرے نبی دی سواری تاجدار صداقت نال. ہن کوئی ابو بکر صدیق دے ہاتھ چومے تے کوئی حضور دے پیر چومے، کیونکہ دونوں دی دستار ایک جیسی، سفید لباس ایک جیسے، داڑھی ایک جیسی، گفتار ایک جیسی، دستار ایک جیسی، رفتار ایک جیسی، کردار بھی ایک جیسا. سبحان اللہ. لوگاں نو پتہ نہ لگے نبی کیڑا، کیونکہ مدینے والے حضور نے اس تو پہلے ویکھیا ہی نہیں سی، نام سن کے کلمہ پڑھ لیا سی. تاجدار صداقت ویکھیا تے مینوں ہی نبی سمجھ بیٹھے نے. پر عشق ویکھو نا، اے انج کر کے نا صدیق اکبر اپنی چادر لے کے نا تے حضور تے انج سایہ کر کے کھلو گئے تے فرمان لگے کیڑے پھلے کھچ پہ گئے. او نبی تے آ بیٹھے جے، میں تے غلام ہاں. اے وکھری گالے کول رکھ رکھ کے یار نے رنگی اپنا چڑھا لیا ہے. کون کوئی میں کوئی نہیں اڑیو تے کون کوئی میں کوئی. جس دے نال میں پریت لگائی آپ ہو جئی ہوئی. سبحان. تاجدار صداقت ہن میرے نبی نال ہن مدینے دی گلیاں چ جدو آئے، اڈیکاں تے سارے پہ کر دے سن. تسا سنیا ہی علماء کولوں، میں بھی وضاحت دیواں. واگاں پھڑ کے نا حضور دی ڈاچی دیاں تے جڑے چودھری سن نا قبیلیاں دے پتہ کی کہن، ہاں جی تسی میرے پرونے بنو نا جی تے تواڈے نال جننے آون گے نا جی میں سارے نوں سنبھالاں گا. اے گھر بھی حاضر نے، او ڈیرا حاضر ہے جی. اگر جانور بندنے نے تے پورے مدینے دے سارے ڈیرے حاضر نے جی. پٹھے بھی پاواں گے تواڈے جانوراں نوں جی. یہ تے پتہ ادو لگدا ہے جدو بندہ مدینے عمرہ کرن جاوے نا تے مسجد نبی ہو، رمضان شریف دا ہوئے مہینہ تے افطاری دا ہوئے ویلا تے جدو ایک ٹائم چ بیٹھ کے لکھاں لوگ مدینے افطاری کر دے نے نا، اس ویلے بندہ ویکھ کے تے سوچ کے کہندا واہ اوے مدینے والیو، او 15 صدیاں بعد او محمد دے پرونیاں نال انج پیار کر دیو، تساں کملی والے نال کینج پیار کیتا ہوئے گا. 15 صدیاں بعد بھی آج حضور دے پرونے نال انج پیار کر دے نے. تے جدو سرکار آئے ہون گے، حضرت انس بن مالک فرماتے نے اس ویلے میں چھوٹا جا بچہ سا تے اس دن مینوں انج لگدا سی جی میں اج عید. جس دن سرکار مدینے آئے فرماتے نے میں ویکھیا حضور دے چہرے دیاں لاٹاں مدینے دیاں گلیاں دیاں دیواراں تے پیندیاں. فرماتے نکے نکے بچے دوڑ دوڑ کے تے گلیاں چ نعرے پہ لگاندے سن یا رسول اللہ یا رسول اللہ. سبحان اللہ. کیا سما ہوئے گا اس دن مدینے. میں کتابہ پڑھیا جدو حضور آئے سن تے اینا سویرا تے نور ہویا کہ لوگ حیران رہ گئے. تے جد دن حضور نے پردہ کیتا تے وصال کیتا، اس دن ورگا اندھیرا بھی کسی نے کدے دیکھیا. لوگ انتظار بے کر دے، ترلے کر دے، میرے نبی فرما دے رہے راہ چھڑ دیو. میری ڈاچی نو پتا میں کیدا پرونا بننا، میری ڈاچی نو پتا میں کیدا پرونا بننا ہے. ادھر تو انو یاد ہے حضرت ابو ایوب انصاری اپنے کمرے دے اندر سجدے جو سر رکھے آئے، رو رو کے پہ آخر نے کملی والے آؤ، میری کھلی بھی کچی آئے، اے کملی والے آئے. میرے کھل صدق ابو بکر برگا نہیں، میرے کھل عدلی عمر برگا نہیں، میرے کھل علی والی شجاع نہیں، میرے کھل سامان جی حیا نہیں. پر جے کدی آ جائے میرا جاندہ کچھ نہیں، میرا کم بن جاندہ ہے. مدینے دیا کلیاں جی آقا جی سواری گزر دی ہے. تے لوگ کہندے نے کملی والے آؤ، اے ساڈے محلے آ جاؤ. کوئی کہندا ساڈے محلے آ جاؤ. تے رو رو کے کہندے نے کدی آ قریباں دے محلے یا رسول اللہ